2021 دا پہلا دن اور مالک نے احسان فرمایا کہ جمعے تو نویں سال دا آغاز ہو رہا ہے۔ جمعۃ المبارک اپنے اندر او فضیلت و مقام رکھدا ہے کہ حضور فرمایا کہ اس دے اندر ایک گھڑی ایسی آ جاندی ہے کہ اس گھڑی دے وچ مالک کولو جو منگیا جاوے رب عطا فرما دیندا ہے، اللہ کولو جو سوال کیتا جاوے اللہ عطا فرماندا ہے۔ جمعے دے اندر ایک گھڑی ایسی ہوندی ہے، علماء نے فرمایا کہ اس گھڑی تو مراد او بھی ہے کہ جس وقت امام خطبہ پڑھدا ہے تے درمیان دے وچ کچھ توقف کردا ہے، بیٹھدا ہے، اس وقت جیڑی اللہ کولو شے منگی جاوے میرا رب عطا فرما دیندا ہے۔ اباب دی وقار دنیا دے تے انسان آ کے تے اپنے مالک نال جڑا کیتا وعدہ ہے، انسان جدو اللہ دی ذات نے پیدا فرمایا، روحاں نو خالق نے پیدا فرما کے تے ساریاں روحاں نو اللہ نے کٹھیاں کر کے تے فرمایا بھئی دسو میں تہاڈا رب ہاں، تہانوں پالن والا کون ہے، میں دنیا تے تہانوں بھیجاں گا تے اگر دنیا دے تے عزت ملے، وقار ملے، اقتدار ملے، حکومت ملے، طاقت ملے تے پھر دنیا تے جدو تسی جاؤ کیا اپنے آپ نو رب کہو گے یا مینوں رب آکھو گے؟ انا ربکم الاعلی دا نعرہ تے کوئی نہ لگاوے گا، مینوں رب منو گے یا اپنے آپ نو رب کہواؤ گے؟ اللہ فرمایا الست بربکم، کیا میں تہاڈا رب ہاں؟ خاموشی ہے، بولیا کوئی نہیں۔ پھر ایک آواز آئی جڑی تیرے تے میرے مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم دی آواز سی۔ حضور فرمایا ہاں مولا تو ساڈا رب ہے۔ حضور شہنشاہ بغداد میرا محی الدین شیخ سید عبد القادر جیلانی الحسنی والحسینی نور اللہ مرقدہ آپ فرما دے جدو اللہ آکھیا سی نا یہ گل کہ میں تہاڈا رب ہاں کہ نہیں تے فرما دے میں بولن لگا سا، جدو میں بولن لگا پھر میری نظر مصطفیٰ دے چہرے تے پہ گئی، حضور دے چہرے تے پہ گئی، میں ادب دا تقاضا رکھ کے نہ بولیا، میں خاموش رہا۔ کسے نو پوچھیا، کسے کامل بندے نو انہاں دے مرید نے پوچھیا کہ حضور اے جڑا اللہ نے وعدہ لیا ہے تانوں پتہ ہے رب وعدہ لیا ہے کہ نہیں؟ آپ نے فرمایا تو وعدے دی گل پیا کرنا ہے کہ رب او وعدہ جدو لیا ہے او یاد ہے کہ نہیں؟ فرمایا جن نے میرا مرید ہونا سی قیامت تک مینوں او مریداں دا بھی پتہ لگ گیا، جن نے میرے سلسلے دے وچ داخل ہونا میں تے انہاں لوگاں نو بھی جاننا۔ حضرت دی وقار جے مصطفیٰ دا امتی اے جاندا ہے تے کی خیال مدینے والا نہیں جاندا؟ نبی پاک صلی اللہ علیہ وسلم نو اللہ کنیاں شاناں عطا فرمائیاں نے۔ حضرت دی وقار اللہ نے وعدہ لیا اور اس تو بعد اللہ عقل سلیم دے کے تے دو رستے تعین کر کے تے دنیا تے بھیج دیتا، فرمایا واپسی منزل تیری ہے۔ دو مقام دس دیتے، فرمایا ایک مقام جڑا رستہ ہے وہ دوزخ دی طرف چلا جاوے گا، ایک رستہ میری جنت وال آ جاوے گا۔ عاشقاں نے فیصلہ وکھرا کیتا، انہاں کہا کہ ایک رستہ جڑا ہے میرے کو دور کر دے گا، ایک رستہ تینوں میرے نیڑے کر دے گا، جنت تے دوزخ۔ انہاں کہا جنت اس چیز دا نام ہے کہ سجنا دے نیڑے ہو جانا جنت ہے، تے رب سجنا دے بوے تو باہر کڈ دے تے اے دا نام دوزخ ہے۔ اے سجنا دا ویڑا ہے نا، مسجد سجنا دا ویڑا ہے نا، تے جے مسجد چ آمن دی توفیق نہ ہوئے تے پھر کی خیال ہے؟ رب اپنے گھر نہیں وڑن دیندا، جے کوئی اپنے گھر نہ وڑن دے 100 بہانے لانا ہے، 100 ہلے لبنا ہے، یار نہیں منا لواں اینوں میں، او دا دوست لبنا ہے، او دا بیلی لبنا ہے، تعلقالا لبنا ہے کہ یار مینوں اپنے گھر دے وچ داخل کر لوے، میں چاہنا اے دے نال بیٹھ کے گلاں کراں، میں چاہنا اے دے نال بیٹھ کے راز تے نیاز دیاں گلاں چھیڑاں۔ جے دنیا دا یار مناون واسطے بڑے ہیلے تے وسیلے لبنا ہے تے جے رب ناراض ہو جاوے تینوں کوئی بوا نظر نہیں آندا۔ حی علی الصلاۃ حی علی الفلاح دی آواز آوے
تے تینوں مسجد دا دروازہ نظر نہ آوے، پھر خیال کر رب ناراض ہے۔ جن نے تینوں گھر وچ بلایا ہی نہیں، اپنے گھر آمن دی توفیق نہیں پیا دیندا، جے اللہ توفیق دیندا نا تے پھر ادھر حیا علی الفلاح دی آواز آندی تو دوڑ پیندا فلاح دی طرف، کامیابی دی طرف اسے وقت دوڑ پیندا۔ حضرات دی وقار جے نہیں رب مندا نا تے پھر اللہ فرماندا ہے میرے سچیاں دے کول آ، پھر ان دے سجنا نو لبنا پینا ہے نا، او دے پیاریاں نو تلاش کرنا پینا ہے جڑے ایک چاتی مارن نظر پاون تے اپنے کامل بندیاں دے نال اپنے انہاں بندیاں دے نال شامل ہو تے پھر او رب دے نال ملا دیون۔ حضرات دی وقار اج دے اس پرفتن دور دے اندر راتی آخری دن سی سال دا تے کی کچھ ہویا، آتش بازیاں تے لوکا جشن منائے تے ہر او گناہ کیتا جدا تصور بھی نہیں کیتا جا سکدا۔ سال دے آمن تے جشن پہ بنا دے نے۔ حضرات دی وقار کی خیالی تیرے تے میرے لجپال نبی صلی اللہ علیہ وسلم شب برات دی رات حضور اٹھن تے آپ انج حجرہ پاک دے بچوں نکل جاون۔ ام المومنین حضرت سیدہ عائشہ صدیقہ سلام اللہ علیہا آپ فرما دیا نے کہ میں جدو سرکار نو جاندیاں ویکھیا نا میں خیال کیتا کہ تے حضور ناراض تے نہیں ہو گئے۔ اگے حضور میرا حجرہ پاک دے بچ آندے نے تے ساری رات حجرہ پاک دے بچ رہندے نے، تہجد تو بعد جدو بلال اذان کہندے نے تے پھر حضور مسجد سے تشریف لے جاندے نے۔ اج آقا کریم صلی اللہ علیہ وسلم ادھی رات دے ویلے اٹھ کے تے بغیر گل کرن تو بغیر کوئی آکھن تو حضور چلے گئے نے کہ تے حضور ناراض تے نہیں ہو گئے۔ فرما دیا نے کہ میں میرے کو پھر رہا نہ کہ میں بھی اسی والے اٹھی تے حضور دے پیچھے ٹر پئی، نبی پاک صلی اللہ علیہ وسلم دے پیچھے گئی تے میں ویکھیا کہ سرکار نہ مسجد چ گئے نے، نہ کسی اور کسی بی بی دے حجرے وچ گئے نے، نہ کسی اور مکان چ گئے نے۔ حضور سدھے جنت البقیع قبرستان دے وچ حضور جا کے نا تے انج ہاتھ چوک لے، اللہ دی پاک بارگاہ دے اندر ہاتھ اٹھا کے تے مالک دے نال پھر تیرے تے میرے پاک نبی دعاواں پہ کردے نے، التجاواں پہ کردے نے، رو رو کے زاریاں پہ کردے نے۔ حضرت دی وقار ام المومنین فرما دیا نے میں چلدی چلدی نہ حضور دے پیچھے جا کے تے کھلو گئی۔ جدو نبی روندے ہون، میرے آقا کریم صلی اللہ علیہ وسلم روندے ہون تے کی خیال ہے پھر عائشہ پاک خاموش رہیاں ہون گیاں، آپ دے بھی آنسو نکلے۔ جدو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے دعا منگی تے آپ نے مڑ کے ویکھیا حضرت عائشہ پاک نو، آپ نے فرمایا عائشہ تو کی خیال کیتا سی کہ میں کسی ہور بی بی دے حجرہ پاک وچ چلا جاواں گا؟ فرمایا کہ نہیں، اج دی جڑی رات ہے نا او نامہ اعمال چکن دی رات ہے، نامہ اعمال اٹھاون دی رات ہے اور نویں رجسٹر دیون دی رات ہے، اور اج دی او رات فیہا یفرق کل امر حکیم، اج دی رات سب کچھ تقسیم کیتا جاندا ہے، کنوں کنے دولت دینی ہے، کنوں بیٹا دینا ہے، بیٹی دینی ہے، کنے دنیا بچ آنا ہے، کنے دنیا بچ جانا ہے، وہ سارا فیصلہ ایک سال دا اس رات نو کر دیتا جاندا ہے۔ تے فرمایا کہ میں چاہیا کہ جدو سونے محمد دا نامہ اعمال جاندا پہ ہوئے تے لکھے ہوئے اللہ دا ذکر پہ کر دینے، اللہ دا ذکر پہ کر دینے۔ حضرات دی وقار میں تے تساں انسان آنا، اللہ عقل سلیم ہی دیتی ہے، عقل سلیم ہون دے باوجود سانو پتہ ہے اے رستہ غلط ہے، اسی پھر غلط رستے تے ہیں، سانو پتہ ہے اے رستہ ٹھیک ہے مگر منہ موڑ کے تے اسی غلط رستے نو ہمیشہ پسند کرنے ہیں۔ کدی اولاد دی تربیت نہیں کیتی۔ اللہ فرمائے انما اموالکم و اولادکم فتنہ، اج ہر بندہ تے اے شکایت کردہ قاری صاحب اولاد تابع دار نہیں، اولاد دی شکایت کردہ نظر آندا ہے کہ قاری صاحب اولاد ادب نہیں کردی، احترام نہیں کردی، گالیاں دیندی ہے، میری کوئی گل نو اہمیت نہیں دیندی۔ اب آپ تو اج پہ اعتراض کرنا ہے نا، حضرت فاروق اعظم نے اج تو 1400 سال پہلے دس دیتا سی، فرمایا اگر چاہنا تیری اولاد تیری تابع دار رہے، تیری اولاد تیری نافرمان نہ ہوئے، پھر کچھ کام تو کر لویں، باقی کام اللہ دے ذمے چھڑ دے۔ عرض کی تھی حضور کیڑے کام نے؟ فرمایا اپنی اولاد نو ایک قرآن دی محبت سکھا، ایک قرآن دی محبت سکھا، اور ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دی وفا سکھا، اور تیسرا فرمایا نبی دی آل دی محبت سکھا دے۔
تین چیزاں جیڑا اپنی اولاد نو سکھا دے گا او دی اولاد کدی نافرمان نہیں ہوے گی، ہمیشہ ماپیاں دی تابعداری کرے گی۔ اج میری تے تیری کوشش یہ ہوندی ہے صبح اٹھ کے اسی ناشتہ کریے یا نہ کریے، پتر نو ٹائم دے نال اسا سکول ضرور پہنچانا ہے جتھے انگریزی تعلیم دیتی جاندی ہے، اور جتھے اولڈ ہوم دیاں تعلیماں دتیاں جاندیاں نے اوتھے پوری کوشش کرنے ہیں۔ کدی پتر نو انج تیار کر کے مسجد وچ بھی لے کے آئے ہیں، کدی مسجد دی طرف بھی لے کے آئے ہیں، کدی صبح اٹھ کے تے پتر نو کدی آکھیا ہے، دھی نو کدی آکھیا بیٹا قرآن پڑھ، تہجد والے کدی اٹھ کے آکھ نہ پترا قرآن پڑھ، تیرے گھر وچ تہجد والے قرآن پڑھیا جاوے گا تے عرشاں والا رب پتہ جے کی کہندا ہے، ذوق ہوے تے پڑھاں قرآن، محبت نال آکھو سبحان اللہ۔ کہندے نے پہلا پریشر بھی جڑا ہو جاوے نا وہ آخری وہ ہی رہندا ہے، جڑا پہلا بن جاوے نا بندے دا امیج آخر تک وہ ہی رہندا ہے۔ اج سال دا پہلا دن ہے، جے چنگی سبحان اللہ کہتی تے اللہ پورا سال ہی برکتاں دینی ہے۔ ہن جنے بے روزگار بیٹھے نے نبی دے نام تے انج ہاتھ چک کے ذرا سبحان اللہ آکھنا، میرا پاک نبی روزگار بھی دے گا۔ ماشاءاللہ پتہ لگا نا، اے پہلے سال دی خوشی انج منائی دی، سال دے پہلے دن دی خوشیاں انج منائیاں جاندیاں۔ ہن میں لگا قرآن پڑھن تے اللہ دی رحمت دا ذکر کرن۔ اباب دی وقار خالق کائنات اللہ رب العزت جل شانہ فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ۔ خالق کائنات فرمایا جڑا قرآن اساں نازل فرمایا ہے اے وچ اساں شفاواں نازل کیتیاں نے، یا اللہ کدے واسطے نازل کیتی ہے؟ شفا کنوں مل جاوے گی؟ فرمایا بیمار ہوے پاویں گناہاں دی من مرد لگی ہوے، پاویں جسمانی مرد ہوے، پاویں روحانی مرد ہوے، فرمایا ساڈا قرآن پڑھے ہوے ایمان والا میرے یار نو منن والا ہوے گا، ادھر قرآن پڑھنا شروع کرے گا، ایسا بیماریاں دور کر چھڑا۔ فرمایا ادھر قرآن پڑھنا شروع کرے گا ادھر اساں بیماریاں دور کر دیواں گے۔ کدی تہجد دا ویلا ہوے، رات دا پہر ہوے، اپنی اولاد نو اٹھاؤ، کدی آپ بھی اٹھ وضو کر مصلی تے بیٹھ جا کے پترا قرآن پڑھ، اچھی آواز نال قرآن پڑھے، گھر والے قرآن سن دے جاون، اکھاں دے وچوں آنسو آ جان، ہاتھ اٹھا کے کدی عرشاں والے نال گل کری، آکی مالکا تیرے پوے تے آنا میرا کام ہے، ہن میری تقدیر بدل دینا تیرا کام ہے، یا اللہ میں تیرے پوے تے آ گیا، آ کے میں بہ گیا ہوں، یا اللہ مہربانیاں کر دے کہ رحمت دا رحمت دا دریا الہی ہر دم وگدا تیرا جے کی قطرہ بخشے ملو تے کم بل جا حضرات دی وقار کدی انج اٹھنا تے پھر انما اموالکم اولادکم فتنہ، میرا رب فرماندا جیڑا میں مال تینوں دیتا ہے نا، جیڑی اولاد تینوں دیتی ہے، اے آزمائش ہے تیرے واسطے، اے آزمائش ہے۔ پتر بہتے ہون تے آکھے میرا پیر ہی نہیں تھلے لگدا، خیر ہے جن نال مرضی متھا، وہ بھی اللہ دی مخلوق ہے۔ پترا تے مان انج نہ کر، بلکہ پترا تے مان انج کر مدینے والیا، اللہ تیرا صدقہ میں نو پتر دیتے نے تے نوکر تیرے ہی بنا دے، غلام تیرے ہی بنا دے ماگا۔ تے پھر ویکھی
انہاں پتراں دا کل قیامت والے دن مول کیویں پی جاندا. اے دنیا تے چند دیہڑے اساں جانا ہی جانا ہے اس جہان تو. حضرت سلیمان علیہ السلام صوفی صاحب جا پہ آپ دا نا تخت پہ اڈے، تخت پہ اڈے، آپ نے آواز سنی یا ایھا النمل ادخلوا مساکنکم، او کیڑیو چھیتی کرو جلدی کرو اپنے اپنی گھراں دے وچ وڑ جاؤ، اپنی اپنی بیلاں دے کھڈاں دے وچ وڑ جاؤ. حضرت سلیمان علیہ السلام نے ویکھیا کہ آواز آندی ہے پئی کیڑیاں دی، کیڑی دی آواز پئی آندی ہے. آواز کیندی ہے کدی سنی جے؟ 5-7 بندے آندے نے نہیں سنی، باقیاں نے لگدا گلاں روز کیڑیاں نال ہی کردے. بھئی کیڑی دی آواز جڑی ہے وہ کس طرح دی ہوتی؟ امام فخر الدین رازی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ کیڑی دی آواز جڑی ہے نا وہ کس طرح دی ہوتی ہے؟ اے جڑی کیڑی دے منہ تے 2 وال ہوندے نے نا انہاں نوں اس طرح رگڑ دیندی ہے نا، رگڑ اون دے وچوں جڑی آواز پیدا ہوندی او دی بولی ہے، او دی زبان ہے. تے بھی عام بندے نوں سمجھ نہیں آندی، بیٹا سارا سائنسدان لے اونوں آکھو بھی دس کیڑی کی کہندی ہے، نہیں دس سکدا. نبی کنے میلاں دی مسافت آ ہوا دے وچ عرش او جڑا آپ دا تخت پرواز پیا کردا تے فرماندے نے میں آواز سنی ہے. کیڑی جڑی ہے او اپنی کیڑیاں نوں پی کہندی ہے کہ کیڑیو اپنے اپنے گھراں دے وچ وڑ جاؤ، سلیمان دا لشکر پہ آندا کہ تے پیراں تھلے نہ آ جایا جے. تے فتبسم ضاحکا من قولھا، حضرت سلیمان علیہ السلام ہس پے، ہسے تے جدوں آپ دے حواری کہندے نے اللہ دے پاک نبی ایسی کوئی گل تے نہیں ہوئی تساں مسکراون لگ پے ہسن لگ پے کی ہویا ہے؟ آپ نے فرمایا کہ تانوں نہیں پتہ لگا پر مینوں لگ گیا، تانوں پتہ نہیں لگا پر مینوں لگ گیا. حضرات سلیمان علیہ السلام میلاں دی مسافت ہون تے کیڑی دی آواز سن سکدے نے. تے اس سلیمان معراج دی رات میرے پاک نبی دا مقتدی بن کے کھڑا ہے، جدے مقتدی رائے مقام امام الانبیاء دا کنا مقام ہونا. مقتدی اگر آواز کیڑی دی نو سماعت کردا ہے تے نبیاں دا امام کی خیال ہے حضوری مسجد وچ جننے غلام آئے نے میرے آقا نہیں پہ سن دے، میرے آقا غلامہ دی آواز نو نہیں سماعت پہ کر دے. حضرت دی وقار حضرت سلیمان علیہ السلام نے ہس کے تے مسکرا کے تے آپ فرما دے نے او کیڑی دی گل تو ہسے ہاں. انہاں کہ حضور کیڑی ایتھے تے کوئی کیڑی نہیں. فرما دے نے تسا ایتھے پہ وے دیو میں دور پہ وے ناواں، میں دور پہ وے ناواں. حضرت دی وقار تے میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم نو اللہ کنیاں شاناں تے مقام دیتے نے. غلام ایتھے بولے پتہ اوتھے پہ لگدا، غلام ایتھے بولے نا تے پتہ اس مقام تے پہ لگدا. میرے پاک نبی غلام دی ہر آواز نو جان دے نے. بریلی دے تاجدار اعلی حضرت عظیم البرکت امام شامد رضا خان تاجدار بریلی رحمت اللہ علیہ میرے آقا دی سماعت دی بات کر دے نے. ذوق ہوے تے پڑھیے پھر. حضرات دی وقار تیرے تے میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم دا مقام کنا ہے. حضرت سلیمان علیہ السلام اگر سن دے نے کیڑی دی آواز نو سماعت کر دے، اللہ نے میرے تے تیرے لاجپال نبی نو مقام دیتا ہے. غلام جڑی جگہ تے بھی ہوے اج میرے آقا دا نام لوے درود پڑھے. میرے آقا فرماندے نے لوگو جڑا غلام محبت نال پڑھدا ہے عقیدت نال درود پڑھدا ہے میں محمد دی آواز بھی سننا وا، او دا نام بھی جان لاؤ، او دے باپ دا نام بھی جان لاؤ، او دے دادے دا نام بھی جان لاؤ. جڑا سونا دل وچ پڑے ہوئے درود نو جاندا ہے اچھی سبحان اللہ والے نو بھی جان. تیرے تے میرے لاجپال نبی صلی اللہ علیہ وسلم جان دینے. تائیو بریلی دے تاجدار فرما دینے تو رو نزدی کسے سننے والے کان لالے کرامت پیلا، کان لالے کرامت پہ
حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کیڑی پہ گلا کر دی ہے. اللہ دے پاک نبی کیڑی کتھے آؤ؟ فرمایا آؤ بڑی دور ہے. تخت نو حکم دیتا کیڑے او کیڑیاں جتھے کیڑیاں دی مملکت ہے اوتھے چل. حضرت دی وقار تخت آیا. سلیمان علیہ السلام تھلے تخت تو آ گئے. آپ پوچھتے نہیں کیڑیے تینوں کیویں پتہ لگ گیا میں سلیمان دا تخت لگایا ہوندا ہے؟ کیڑی بول کے کہندی ہے سونیا تو اللہ دا نبی ہے. جے تینوں سرداری ملی ہے سرداری مینوں بھی ملی ہے. سردار ہوندا ہی ہوئے جڑا رعایا دا خیال کرے جڑا اپنی جناب رعایا دا خیال کرے. سردار تے ہوئے ہوندا ہے جنوں اللہ وڈیاں شاناں دے نکیاں نال پیار کرن والا ہوندا ہے چھوٹیاں نال پیار کرن والا ہوندا ہے. امیر ہو کے غریباں نال پیار نہ کرے پھڑیا جائے گا. امیر ہو کے غریباں نال پیار کرے. میرے نبی فرما دے نے جڑا سخی ہوے گا اللہ دے تے میرے نیڑے لگ کے ہی رہے. حضرت سلیمان علیہ السلام نے فرمایا کیڑیا تہاڈا رنگ کالا کیوں ہے؟ کالا رنگ تہاڈا کیوں ہے؟ کہندی ہے جی جیڑی دکھاں وچ رہے پھر رنگ تے کالا ہوندا ہے نا. جن دے تے جیڑی ہائی دکھاں دے گھراں وچ ہوے او دا رنگ تے کالا ہوندا ہے. آپ نے فرمایا دکھاں دا گھر. انہوں نے کہا حضور دسو دنیا مصیبتاں دا گھر نہیں؟ دنیا مصیبتاں دا گھر نہیں؟ فرمایا ہے تے مصیبتاں دا گھر. تے کہندی پھر اساں انہاں مصیبتاں نوں جان کے تے رنگ ساڈے کالے ہوئے نے کہ اے دے وچوں لنگ کے قیامت والے دن اسی جانا ہے. قیامت دا ہول ناکی دا خیال کر کر کے رنگ ساڈا کالا ہو گیا ہے. تے میں آخیا بھی وہ کیڑی کہندی ہے بھی اسی قیامت دا خیال کر کر کے رنگ کالا ہوئے تے ساڈے منڈے کالے رنگ والے ٹیکے پہلو آندے نے رنگ چٹا ہو جائے. اور رنگ چٹے کرن دے وچ بیچارے جنی کمائی ہوندی ساری کریماں تے لا دیندے نے اے جناب فشل تے لا دیندے نے بھی رنگ چٹا کہ ساڈے نات خان سی تے اوندا رنگ سی ہو جائی. تے او فشل کراون چلا گیا تے کہندا بھی میری ذرا فشل کر دے. تو انہیں کہا جی رنگ چٹا نکلنا نہیں. انہیں کہا پاویں جے جا بھی نکلے کڈ صحیح او تھلے نیلا نکل. تو انج دا نہ صاحب ہوے بھئی رنگ کیویں سونا رنگ کیویں بندا ہے. میرے پاک نبی فرمایا جڑا تہجد پڑھدا اللہ اوندا رنگ بھی سونا کر دیندا ہے. او دا چہرہ بھی سونا ہو جاتا جڑا تہجد دی نماز پڑھے. اسی آنے نہیں کریماں نال رنگ چٹا ہوے کدی درود میرے نبی تے پڑھ تو آکھے گا الصلاۃ والسلام علیک یا رسول اللہ. آکھے گا سونیا تہاڈے تے سلام ہوے. جے میرے نبی نے کہہ دیتا میرے امتی تیرے تے بھی سلام ہوے دس ہاں رنگ چمکے گا کہ نہیں چمکے گا؟ پھر رنگ چڑھے گا کہ نہیں چڑھے گا؟ کدی انج رات نو بہنا. حضرت سلیمان علیہ السلام نے فرمایا تو دور دور کیوں رہنی مخلوق دے وچ کیوں نہیں وڑدی؟ انہوں نے کہا جی مخلوق غافل اے دا اللہ نال تعلق نے اپنا توڑیا ہے تے میں نہیں چاہتی میرا رب نال تعلق ٹوٹے. میں وکھری ہو کے رہنی ہاں. فرمایا جیڑی لکیر ہے تیرے وجود دے اوتے اے کاندی ہے؟ انہوں نے کہا سونیا اے میں کمر کسی ہے کمر کس کے رہنی ہاں ہر ویلے تے اللہ اللہ کردی رہنی ہاں. اللہ اللہ کردی رہنی. فرمایا ایک کیڑی جیڑی ہے کنا کھا لیندی؟ انہوں نے کہا جی 2 دانیاں تو ود کیڑی نہیں کھاندی اپنی زندگی دے وچ. 2 دانے تو ود کیڑی کھاندی نہیں. سلیمان علیہ السلام نے فرمایا بس اینا ہی؟ انہوں نے کہا جی مسافر اینا کی کھاندا ہے. مسافر جیڑا ہے جنہوں پتا ہے میں سفر کرنا ہے انہوں پتا ہے سفر میرا لمبا ہے تے پتہ نہیں رستے چ گڈی رکے یا نہ رکے تے انہوں قضائے حاجت دی بھی فکر ہوندی ہر معاملے دی فکر ہوندی. وہ پھر حساب نال کھاندا ہے کہ میں اونا کا کھاواں کہ منزل تے پہنچ جاواں. انہوں نے کہا ساڈی منزل دنیا ہے ہی نہیں. اسا دنیا تو ٹر جانا ہے اسا اس جہان تو جانا ہے. اس واسطے اسا اس منزل وال ساری توجہ نہیں ساری اگلی منزل وال توجہ ہے. تے کدی تو بھی چاتی مار کے ویکھیا انج کدی رات نو بہ دل وال چاتی مار. سلطان العارفین فرما دینے اے دل رب سچے دا حجرا تو پا فقیرا چھاتی
ذوق ہوئے تے آکھو ہاں سبحان اللہ۔ سلطان العارفین حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ آپ فرماتے ہیں اے دل رب سچے دا حجرا تو پا فقیرہ ملت اخاد خضر دی تیرے اندر آب حیاتی ہو شوق دا دیوا مطلب جائے وسط کھڑاتی ہو مرتا پہلا او مر گئے پاہو جنہ حق دی رمد پچھاتی حضرات بھی بتا رہے آج ہر بندہ کہنا ہے میری اولاد تابعدار نہیں، میری اولاد نے میں ماریا، کوئی شکایت کر رہا ہے۔ مولا علی دی بار کے اندر بندہ آ گیا، آگے کہنا سونے میں پتر نے مارے آئے، میرے پتر نے مینو راتی بڑا مارے آئے۔ حضرت مولا علی فرمایا پتر نو لے کے آؤ۔ جدے او دے پتر نو بلایا گیا، مولا کائنات نے او دے پتر والے ویکھیا، ویکھ کے آپ نے فرمایا تو کیوں اپنے باپ نو مارے آئے؟ کہندا سونیا میں کوئی غلطی تا نہیں کیتی، میں اپنے باپ نو مارن دے وچ غلطی کوئی نہیں کیتی۔ فرمایا تینوں پتہ نہیں تیرا باپ ہے، باپ نو نہیں ماری دا، باپ دے تے پیر چمی دے نے، باپ دے ہاتھ چمی دے نے، باپ دا ادب احترام کری دا ہے۔ کہندا سونیا غلطی میں بھی کوئی نہیں کیتی، میرا باپ میری ماں نال لڑدا پیا ہے، میری ماں تے میرا باپ دوویں لڑائی پہ کر دے نے، میں اپنے باپ نو بھی ماریا اپنی ماں نو بھی ماریا، دوواں نے لڑائی چھڈ دتی۔ حضرت مولا علی فرمایا 10 پتر نو قرآن پڑھایا، کہندا سونیا قرآن نہیں پڑھایا، فرمایا نبی دا دین سکھایا، کہندا دین بھی نہیں سکھایا، فرمایا تو کتھوں سکھیا ہے؟ پتر بول کے کہندا سونیا میرا باپ روز مینوں کام تے لے جاندا ہے، اسی کھیتی باڑی کرنے آؤ، ساڈے 2 بیل نے، دوویں بیل جدوں لڑدے نے میرا باپ اونوں بھی ماردا ہے اونوں بھی ماردا ہے، دوویں لڑائی چھڈ دیندے نے۔ اج میری ماں تے پیو لڑے، جڑا کام میرا پیو کردا ہے اج میں بھی وہی کیتا ہے، لڑائی مک گئی۔ مولا کائنات فرمایا جڑا کام پیو کرے گا پتر بھی وہی کرے گا۔ فرمایا جے تو قرآن پڑھے پتر تیرا بھی قرآن ہی پڑھے۔ فرمایا پھر پتر تیرا بھی قرآن ہی پڑھے گا۔ علماء نے لکھا کہ ایک بندہ اس جہان تو جان لگا نا تے کچھ دولت پئی سی تے اپنی بیوی نو وصیت کردا کہ اے جڑی دولت ہے نا میری، اینو جس طرح میں کام کرنا اونج ہی کردی رہی، اللہ دے نام تے رکھی۔ دولت جمع ہو گئی تے ماں دا آخری وقت آیا تے پتر نو کول بلا لیا، کول بلا کے نا تے ماں نے شفقت نال جدو پتر دے سر تے ہاتھ رکھا تے آخری ہچکیاں پی لوے تے پتر تڑپ کے رہ گیا۔ آندا اماں مینوں چھڈ کے چلی، انہاں کہا پتر جیڑا جہان تے آیا انہوں جانا ہی پینا ہے، اس جہان تو جانا پینا ہے۔ تے ماں کہندی ہے بیٹا پھر انج کری، اے پیسے نے بڑی محنت مشقت نال کما کے تے رکھے نے،
میں دنیا تو ٹر جاواں تے چنگے کام تے لاویں. کتنے لاویں؟ چنگے کام تے لاویں. انہیں آخیا ٹھیک ہے. والدہ دا انتقال ہو گیا، باپ پہلے دنیا تو چلا گیا. حضرت دی وقار کفن دفن کر کے سارا کچھ کر کے تے گھر آ گیا. کچھ عرصے بعد انہوں یاد بھول گیا. کچھ عرصے بعد وہ پیسے نظر آئے، کہندا اے تے والدہ دی وصیت سی، اچھی جگہ تے خرچ کرنے نے تے ہن میں کراں کتھے؟ جا کے ایک بندے نوں پوچھدا جی اے میرے کول پیسے نے، میں کتھے لاواں، کیڑی جگہ تے خرچ کراں؟ انہیں کہا کوئی پل بنوا دے. کی بنوا دے؟ پل بنوا دے، بڑا تینوں ثواب ہوے گا. اگلے بندے کول گیا تے انہوں پوچھا، انہیں کہا کوئی نلکا لوا دے، خوہ کڈوا دے، او دا تینوں بڑا ثواب ہوے گا. کسی نے کچھ دسیا، کسی نے کچھ دسیا. کوئی کہے مسجد بنوا دے، کوئی کہے مدرسہ بنوا دے، کوئی کچھ. جن بھی جندے کول گیا انہاں سارے نے مسئلے دسے تے سارے آکھن بھی تینوں ملے گی جنت. کی ملے گی؟ جنت ملے گی، یا نیکی دا کام کر دے. انہیں کہ ہن چھڈاں کیڑا تے کراں کیڑا؟ پیسے تھوڑے نے، کام زیادہ نے. ہر کام دا اجر جہاں زیادہ تو زیادہ ہے. پل بناواں اوندا بڑا اجر ہے، پل صراط تو بندہ لنگ جاوے گا. جی میں اس طرح کرنا، پانی دا انتظام کرنا تے حوض کوثر دے جام ملن گے، تے میں چھڈاں کیڑا تے کراں کیڑا؟ اے سوچدا اکھ لگ گئی. اکھ دعا کرو کدی لگ جاوے، اکھ کدی لگ جاوے صحیح تے لگے مدینے والے دے نال. اکھ لگ گئی تے بیدہ میدان محشر لگ گیا، قیامت دا منظر قائم ہو گیا. حضرت دی وقار نوجوان کہندا ہے میدان محشر قائم ہو گیا. میں ویکھیا ہاتھ پہ غیبی آواز آئی، فرمایا اج جاؤ میں عدل نہیں کردا، اج فضل کر دینا وا، سارے جنت ٹر جاؤ. کہندا کہ اس طرح جنت وال جان دا حکم ہو گیا. میں ویکھیا بڑے اعلیٰ قسم دے مکان نے، بڑے اعلیٰ قسم دے جنتی محل بنے ہوئے نے. میں پوچھدا جا رہا ہوں اے جڑے محل بنے ہوئے نے اے کنہ دے محل نے، اے کنہ دے محل نے؟ اے عمل کیڑا کیتا گیا ہے؟ دربان فرشتہ کھلوتا ہوا ہے، بول کے کہندا ہے اے جڑے جنتی محل نے انہاں لوکاں دے نے جڑے دنیا تے نبی دا میلاد پڑھ جڑے دنیا تے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا میلاد منا دے رہنے. وہ لوگ خدا شاہد قسمت کے سکندر ہیں. وہ لوگ خدا شاہد قسمت کے کلندر ہیں. وہ لوگ خدا. نیازی صاحب رحمت اللہ علیہ کہندے نے اللہ گواہ ہے، اللہ اس چیز تے گواہ ہے کہ وہ لوگ سکندر بھی ہونے تے کلندر بھی ہوئے. سکندر بھی ہونے تے کلندر بھی ہونے. کون؟ قبلہ نیازی صاحب نے پوچھا حضور کیڑے لوگ نے؟ فرماتے نے وہ لوگ خدا شاہد قسمت کے کلندر ہے، جو سرور عالم کا میلاد مناتے ہیں، جو سرور جو سرور عالم کا میلاد مناتے ہیں. آتے ہیں وہی جن کو سرکار، آتے ہیں وہی جن کو ایسے گل تو حساب لاؤ بھی جیڑا آندا ہے تے انہوں بلاندا پھر کون ہے؟ اے جمعے دے وچ
حاضری دینا اللہ توفیق دیندا تے بندہ آندا تے خوش قسمتی تصور کرو کہ اللہ نے اپنے گھر وچ بلایا، اللہ نے مہربانی کی تھی اپنے گھر دے وچ بلا لے. حضرات دی وقار واقعہ بڑا طویل ہے، لمبا واقعہ ہے، مگر انہوں میں پورا تے بیان نہیں کر سکاں گا، پھر انشاءاللہ کسی موقع تے عرض کر دیواں گا. بابا اج سال دا پہلا دن اور جمعۃ المبارک دا دن ہے. آخری میری بات سن لو، بڑا پیارا نسخہ ہے. حضرت خضر علیہ السلام تے حضرت الیاس علیہ السلام دو اللہ دے نبی نے، ایک مقام تے آئے تے ایک نبی پاک صلی اللہ علیہ وسلم دا امتی اللہ دا ولی اس مقام تے موجود سی. او آئے تے مسجد کلے اندر سان تے پوچھا کہ حضور تساں کون جے؟ انہاں کہا میرا نام خضر ہے تے اے میرا ویر الیاس ہے، ساڈے دوواں دی ڈیوٹی ہے. انہاں آکھیا جی کوئی ایسی گل دسو کہ اللہ مہربان ہو جاوے. انہاں کہا جیڑا بندہ جمعے والے دن، کیڑے دن؟ جمعے والے دن عصر دی نماز پڑھے، اس تو بعد کعبے والے منہ کر کے تے شام سورج ڈبن تک یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان یا اللہ یا رحمان کہے گا، سورج ڈوبدا پہ ہوئے تے اللہ کولو جو منگے رب کولو لے لوے، شفا لے لوے، دولت لے لوے، ایمان لے لوے، ایمان دی سلامتی لے لوے، جو اللہ کولو منگے گا رب عطا کرے گا. حضرت خضر علیہ السلام نے حضور دے ایک امتی نو اے وظیفہ دسیا. حضرات دی وقار اج جمعۃ المبارک ہے تے کوئی اینا ٹائم نہیں ہوندا، عصر تو لے کے مغرب تک دا پونا گھنٹہ جڑا ہوندا ہے، اگر وہ بہ کے رب دے بوے تے بہ کے کسے دے بوے تو پتہ ہوے نا 1000 روپیہ ملنا، سویرے ہی بندہ جا کے بہ جاندا ہے تے اوندا بووا چھڑدا نہیں، تے اے رب دا بووا ہے، اے احکم الحاکمین دا بووا ہے. عبادت دی غرض تے اونوں راضی کرن دی خاطر او دے آستانے تے بہ جاؤ. اللہ مہربانیاں فرماوے گا. وما علینا الا البلاغ المبین.